بسم اللہ الرحمن الرحیم اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم ان تکفروا فإن اللہ غنی عنکم ولا يرضى لعباده الكفر وإن تشكروا يرضه لكم ولا تزر وازرة وزر أخرى ثم إلى ربكم مرجعكم فينبئكم بما كنتم تعملون إنه عليم بذات الصدور واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دیوا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین امام الکل سید الرسل امام المعصومین خاتم النبیین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے جس مقام ذی شان میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الالام ذو الجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 23واں پارہ سپارے دا رکوع 15واں سورت دا نام سورہ زمر سورت دا رکوع پہلا۔ انسان زندگی اندر جتنے بھی نیک اعمال کردا ہے نماز پڑھدا ہے، بہت بڑی عبادت ہے، صبح تو لے کے شام تک بھوکھا پیاسا رہندا ہے، رمضان المبارک دے فرضی یا عام دناں نفلی روزے رکھدا ہے، کئی لاکھ روپے خرچ کر کے سفر دیاں صعوبتاں برداشت کر کے حج کرنے واسطے جاندا ہے، بہت بڑا عمل ہے، سارا سال آپ محنت کردا ہے، کاروبار کردا ہے، فیکٹریاں چلاندا ہے، کارخانے چلاندا ہے،
اور 1 سال دے بعد ساری دولت چوں 2.5% اللہ دے راج زکات ادا کردہ بہت بڑا عمل ہے، لیکن ان تمام اعمال دے کرن دی وجہ انسان دی ایک کوشش اور خواہش ہوندی ہے کہ کسی طرح میرا رب راضی ہو جائے۔ تمام اعمال صرف اس واسطے انسان کرتا ہے کہ اللہ ذوالجلال والاکرام دی ذات راضی ہو جائے، اور انہوں ہی آندے نے رب راضی تے سب راضی، رب راضی تے سب راضی۔ اج دی میری پوری گفتگو دا خلاصہ اور عنوان رب راضی تے سب راضی۔ رب نو راضی کر لے تمام مسائل دا حل مل جائے گا، رب راضی ہو جائے پریشانیاں ختم ہو جان گیاں، رب راضی ہو جائے آزمائشاں مک جان گیاں، رب راضی ہو جائے پریشانیاں تے دکھاں کولوں نجات میسر آ جائے گی۔ اس واسطے دوستو آؤ ایک دعا کر لئیے کہ اللہ ساڑھے سارے تے راضی ہو جائے، رب راضی تے سب راضی۔ ہن رب دی ذات ایسی اعلیٰ عرفہ عظیم ذات ہے کہ جنوں راضی کرنے واسطے میری تو ہٹی تے حیثیت ہی کوئی نہیں۔ اللہ دی ذات نو راضی کرنے واسطے اولیاء دی کوشش، اتقیاء دی کوشش، فضلاء دی کوشش، اور جناب میانا انبیاء علیہ السلام انہاں دی کوشش، حالانکہ انبیاء علیہ السلام دی جماعت او جماعت ہے کہ جنہ دی زبان تو اللہ نے کئیاں نو جنت دے سرٹیفکیٹ عطا فرما دیتے ہیں، جنت دیاں زمانتاں تے جنت دیاں بشارتاں تے جنت دیاں گارنٹیاں اللہ ذوالجلال والاکرام نے عطا فرما دیتیاں۔ نبی معصوم عن الخطا ہوندا، نبی دا گناہ کوئی نہیں ہوندا، اس دے باوجود انبیاء علیہ السلام وہ بھی یہ کوشش کرتے رہ، خواہش رکھتے رہ اور یہ دا اظہار کرتے رہ کہ کسی طرح اللہ ذوالجلال دی رضا نصیب ہو جائے۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا اور آمنہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات گرامی، آپ دے فرامین نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے ذرا منقش فرمانا اور اللہ دا قرآن سماعت فرما لو۔ اس جگہ تے اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے ان تکفروا فإن اللہ غنی عنکم ولا يرضى لعباده الكفر وإن تشكروا يرضه لكم ولا تزر وازرة وزر أخرى۔ قرآن دی عظمت تو صدقے جا فرمایا اگر کوئی بندہ اللہ دیاں نافرمانیاں کردہ، اللہ نال کفر کردہ کہ رب العالمین تے کسے دا پار ہے ہی نہیں۔ اگر کوئی بندہ نماز نہیں پڑھدا تے رب نو کادا پار ہے۔ اگر کوئی بندہ روزہ نہیں رکھدا اللہ ذوالجلال والاکرام نو تے فرق کوئی نہیں پہ جانا۔ کائنات دا خالقی او ساری کائنات دا مالک اللہ ذوالجلال دی شان تے عظمت وچ گھاٹا نہیں پہ جانا۔ اپنے ہی بندے نے کچھ بگاڑنا،
اللہ فرماندے نے ان تکفروا فإن اللہ غنی عنکم ولا یرضی لعبادہ الکفر۔ کہ رب العالمین نو حال بتا یہ گل پسند نہیں، وارچ نہیں کہ کوئی بندہ اپنے اللہ نال کفر کرے تے اللہ دیاں نافرمانیاں کرے۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے ہن سونیا ربا تسی راضی کنج ہوندے ہو؟ فرمایا وَإِن تَشْكُرُوا يَرْضَهُ لَكُمْ وَإِن تَشْكُرُوا يَرْضَهُ لَكُمْ۔ اگر تسی اپنے مالک دا شکریہ ادا کرو گے، اللہ نے مال دیتا ہے تے مالک دا شکریہ ادا کر دے، اللہ نے کاروبار تے عزت عطا کیتیاں نے مالک دا شکریہ ادا کر دے بیا۔ عرش والے رب نے اولاد دی نعمت نال مالا مال فرمایا تے مالک دا شکریہ ادا کر دے۔ اے نہیں کہ رب نے مال تے دولت عطا فرمایا تے اینا پیسیاں تے اینا دولتاں نو چاہیدا تے اے سی اللہ دا شکریہ ادا کرنے واسطے او دے گھراں تے خرچ کیتا جاندا، مسجداں تے خرچ کیتا جاندا، مدارس تے خرچ کیتا جاندا، ماڑیاں غریباں یتیماں مسکیناں بے مکان تے خرچ کیتا جاندا تے اس ظالم نے مالک دی ناشکری تے نافرمانی کیتی، انہیں کلبوں تے جا کے خرچ کرنا شروع کر دیتا، انہیں شراب و شباب دیاں محفلوں تے پیسہ لٹانا خرچ کر دے، اپنا پیسہ لٹانا شروع کر دیتا۔ اور یہ دا مطلب ہے کہ رب دا عطا کردہ مال جے اللہ دیاں نافرمانیاں تے خرچ کرے گا تے رب نو ایک گل وارا کھاندی، بولو وارا کھاندی، رب نو ایک گل وارا نہیں کھاندے تے سونا رب ناراض ہو جاندا ہے۔ اللہ تسی راضی کیوں جندے ہو؟ اللہ فرماندے نے وَإِن تَشْكُرُوا يَرْضَهُ لَكُمْ۔ تے جے مالک دا شکریہ ادا کرو گے تے مالک تواڈے تے راضی ہو جائے گا۔ مالک دا شکریہ، اور قرآن دا دوسرا ایک مقام بھی سماعت فرما لو، اللہ فرماندے نے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ۔ لَئِن فیصلہ بات دیا، لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ فرمایا میرا شکریہ ادا کرے گا میں اپنی رحمتاں دے تیرے واسطے اور دروازے کھول چھڑاں گا۔ اور یہ تے فرمایا وَإِن تَشْكُرُوا يَرْضَهُ لَكُمْ۔ اللہ فرماندے نے وَلَا تَزِرُ وَازِرَةٌ وِزْرَ أُخْرَى۔ کفر کرنی اللہ نو ناراض کرنی تے تاں تے جے مالک دا شکریہ ادا کرنی تے تاں بھار اپنا اپنا ہی چکنا، بوجھ اپنا اپنا ہی اٹھانا۔ پیو دا پتر اللہ دے دربار وچ پیو دا بوجھ بیٹے نے نہیں اٹھانا، بیٹے دا بوجھ باپ نے نہیں اٹھانا، ماں دا بوجھ بیٹی نے تے بیٹی دا بوجھ ماں نے نہیں اٹھانا۔ وَلَا تَزِرُ وَازِرَةٌ وِزْرَ أُخْرَى۔ اپنے اپنے اعمال دا حساب اللہ دے دربار چ پیش کیتا جانا تے رب دے دربار حساب و کتاب دینا پینا۔ اللہ اللہ یعنی انسان اللہ دی نافرمانی کرے تے رب ناراض ہوندے نے، اللہ دا شکریہ ادا کرے اللہ ذوالجلال راضی ہوندے نے۔ ہن انبیاء علیہ السلام دیاں زندگیاں تے ذرا نظر دوڑا لو، ذرا اللہ دا قرآن ایک اور مقام تو سماعت فرما لو۔ میرا دل کردا ہے میں تانوں زیادہ تو زیادہ اللہ دا قرآن سنانا جاواں۔ اللہ ساڈے سارے دے دلاں نوں قرآن دے نور نال منور بھی کر دے، معطر بھی فرما۔ اللہ دے بڑے برگزیدہ
برگزیدہ تے پیارے نبی نے سیدنا حضرت موسیٰ علیہ السلام رب العالمین نے جدو بلایا نا کوہ طور تے فرمایا میرے پیارے نبی اپنے ساتھیاں نو لے کے اپنی قوم دے بڑے بڑے لیڈراں تے سرداراں نو لے کے نا تے کوہ طور تے ذرا تشریف لے آؤ میں تانوں تہاڈی کتاب عطا کرنا چاہنا تورات عطا کرنا چاہنا وا ایک گل ہور بھی ذہن دے اندر بٹھا لو تورات انجیل زبور یا صحیفے میں اللہ ذوالجلال والی کرام نے اپنے نبیاں نو ایکو دفعہ ساریاں تختیاں کتابی شکل دے اندر عطا فرما دیتیاں نے اے واحد اللہ نے قرآن نو اعزاز بخشیا آمنہ دے لال علیہ السلام نو عظمت بخشی ہے میرے آقا تے تری سپارے ایکو دفعہ رب نے نازل نہیں فرمائے بلکہ جدوں لوڑ پئی جتھے لوڑ پئی جنی لوڑ پئی رب العالمین نے قرآن مصطفیٰ علیہ السلام دے قلب انور دے نازل فرمایا اور ڈیوٹی لائی جناب ملائکہ دے سردار حضرت جبرائیل امین علیہ السلام ڈیوٹی لگائی اور میں قربان جاواں ڈیوٹی بھی کیسی عظیم ہے اللہ فرماتے نے جبریل میرے مصطفیٰ مکے جو ہون تو قرآن لے کے مکے جانا ہے مصطفیٰ مدینے جو ہون تو قرآن لے کے مدینے جانا ہے آمنہ دے لال بھدر وچ ہون تو قرآن لے کے بھدر وچ جانا ہے مصطفیٰ احد وچ ہون تو قرآن لے کے احد وچ جانا ہے آمنہ دے لال حنین وچ ہون تو قرآن لے کے حنین وچ جانا ہے اور صدقے جاواں جناب جبرائیل دی رب نے ڈیوٹی لگا دیتی ہے جبریل میرا مصطفیٰ جتھے جتھے جائے تو قرآن لا کے پیچھے پیچھے جا مصطفیٰ جتھے جتھے قرآن لا کے جبریل پیچھے پیچھے اللہ اللہ جناب موسیٰ علیہ السلام نو بلایا فرمایا ساتھیانو نال لے کے نا ذرا کوہ طور تے تشریف لے آؤ موسیٰ علیہ السلام نے اپنے بھائی جناب ہارون علیہ السلام میں قربان جاواں پراواں دا بھی پیار کنا ہون تے روتی بدل گئی انداز ہی بدل گیا ہون پرہا سکے پرہا ماں جمے پرہا وہ دی ایک کوشش ہوندی ہے اینو اوتھے مارو جتھے نو پانی دا گھٹ نہ لبے اے دیکھو اننے پیسے کتھوں آ گیا نے اے دیکھو اننا مال تے انی دولت کتھوں آ گئی ہے میں پیچھے رہ گیا تھے یہ تو عزت سے زیادہ مل گئی ہے اور او بھی برا نے سبحان اللہ موسیٰ علیہ السلام نے اپنے مالک کو ایک دعا کیتی ہے فرماندے نے رب شرح لی صدری رب شرح دعا کرو اللہ اے اخلاص سانو بھی نصیب فرمائے رب شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی آگے کیے وَاجْعَلْ لِي وَزِيرًا مِّنْ أَهْلِي ہارون اللہ سونیا میرے پر ہارون میرا بابلی بنا دے ماں جمے پراواں دیاں باواں ہویا کر دیاں نے اللہ میرے پرا ہارون میرا وزیر بنا دے میرا ساتھی بنا دے اس پرا جناب ہارون پیچھے چھڈیا فرمایا تو قوم دے لوگاں نو لے کے آ تے میں اگے اگے جانا وا سبحان اللہ ہن پہنچ گیا نا حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے اللہ ذوالجلال والی کرام نال گفتگو شروع ہو گئی گل سن والی جے اللہ ذوالجلال فرماندے نے وما آجالک ان قومک یا موسیٰ قال هم اولئک علی اثری وعجلت الیک رب لترضی
وَأَعْجَلَكَ عَنْ قَوْمِكُمَا يَا مُوسَىٰ کلے ہی آ گئے ہو، جلدی جلدی آ گئے ہو تے قوم کتھے دے، ساتھی کتھے دے نال دے؟ اللہ وہ میرے پیچھے پیچھے ہی آن ڈیا نے، پیچھے پیچھے ہی آن ڈیا نے۔ تے اللہ فرماندے نے پیاریو تسی کیوں جلدی آ گئے ہو؟ تے فرماندے نے وَأَجِلْتُ إِلَيْكَ رَبِّ لِتَرْضَىٰ اللہ میں تانوں راضی کرن واسطے انہاں نالوں پہلا شوق ہی ہے اللہ میں انہاں نالوں پہلا تواڈے دربار دے اندر پیش ہو گیا ہاں۔ سبحان اللہ۔ یہ جناب موسیٰ علیہ السلام نے اللہ ذوالجلال دے ایک اور بڑے ہی پیارے نبی نے سیدنا جناب سلیمان علیہ السلام نے ساتھی نال نے اور ویکھ لے رب نے اقتدار کنا عظیم عطا فرمایا۔ ایک محلے دی حکومت نہیں، ایک علاقے دے ایم پی اے نہیں، ایک علاقے دے ایم این اے نہیں، اللہ ذوالجلال نے اینی حکومت عطا۔ اچھا اگلی گل ہے میری بندیاں تے حکومت نہیں، اللہ نے جنہ تے بھی حکومت عطا فرما دیتی۔ صرف انساناں تے نہیں، اللہ نے جنہ تے بھی تے نال اللہ نے جانوراں تے بھی سلیمان علیہ السلام نو حکومت عطا فرما دیتی ہے۔ تے ہن قرآن سن لو ذرا، اللہ ذوالجلال دے نبی سلیمان علیہ السلام قرآن اعلان کردا وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ حَتَّى إِذَا أَتَوْا عَلَى وَادِ النَّمْلِ حَتَّى إِذَا عَلَى وَادِ النَّمْلِ قَالَتْ نَمْلَةٌ يَا أَيُّهَا النَّمْلُ ادْخُلُوا مَسَاكِنَكُمْ لَا يَحْطِمَنَّكُمْ سُلَيْمَانُ وَجُنُودُهُ وَهُمْ لَا يَشْعُرُونَ فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ۔ سلیمان علیہ السلام جن بھی نے انسان بھی نے آپ تشریف لے جا رہے ہیں تے جاندے قرآن آندا حَتَّى إِذَا أَتَوْا عَلَى وَادِ النَّمْلِ ایک ایسے علاقے جو گزرے جتھے کیڑیاں دے گھر نے، کنہاں دے؟ جتھے کیڑیاں دے گھر نے، جتھے کیڑیاں دی بستی دے علاقہ ہے۔ اور میں کہا کرنا حکومت دا کرن دا ون سیکھنا ہوئے نا اور کی تو سمجھ نہ آئے تے کیڑیاں کولوں سیکھ لو، کیڑیاں تو حکومت کرن دا ون سیکھو۔ اور نبی سلیمان علیہ السلام تو کیڑی نو رب نے کنا فہم عطا فرمایا، عقل سمجھتے بوجھ عطا فرمائی ہے۔
اللہ دے نبی تشریف لے جا رہے ہیں ایک دفعہ تے بارش دی دعا واسطے جا رہے ہیں تے رستے جو ہی نا حضرت سلیمان واپس مڑ پے نال دے ساتھی کہنے لگے حضرت بارش دی دعا کرنے واسطے جا رہے ہو بارش تے ہوئی نہیں دعا جے اساں کیتی نہیں تے واپس تشریف لے چلے ہو تے نبی سلیمان علیہ السلام فرماندے نے میں ویکھیا ایک کیڑی رب کولو دعا کر دیے بھئی ایک کیڑی رب کولو دعا کر دیے اللہم انا خلق من خلقک تو آنا میری نہیں سنتا میں بڑا گناہگار ہاں میں بڑا خطا کار ہاں جی میری نہیں سنتا میری سنتا نہیں فلانے دی موڑتا نہیں میری ہوتے اگے ہوتی تور درگاہے اور کملیا نہیں جیڑا کیڑیاں دی سنتا ہے وہ والا تیری کیوں نہیں سنتا تے ایک عقیدے دی گل بھی سن لے کیڑی رنی رب رحمان اگے اور کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہیں کیتی سلیمان اگے کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہیں کیتی سلیمان اگے پڑھ ویخ تے رکھ قرآن اگے لا الہ الا اللہ تے بی بی خولا جدوں لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی نبی موڑ دیتی دخیار ہوئی لا الہ الا اللہ انہیں غم تھی ہار بگاڑ دیتا ماری ہاتھ فلک نو پار کیتا تے سینہ جبرائیل دا چاڑ دیتا لا الہ الا اللہ اور رب کلی وئی تے شاد کیتی رب کلی وئی تے شاد کیتی شودی اجڑی پھر آباد کیتی رب کلی وئی تے شاد کیتی شودی اجڑی پھر آباد کیتی بے مددی دی امداد کیتی لا الہ الا اللہ سلیمان علیہ السلام آپ تشریف لے جا رہے ہیں جن نال نے انسانہ دی جماعت نالے تے جاندیا کیڑیاں دا ایک علاقہ کیڑیاں دی بستی آئی تے قرآن سنو ذرا قرآن کی آندہ اللہ فرماندے نے حتی اذا اتو علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم کیڑی آواز دے رہی ہے نی کیڑیو اپنیاں روڈا وچ داخل ہو جاؤ کون کہہ رہی اپنے نالوں زیادہ اپنی عوام دی فکر ہے اپنے نالوں زیادہ اپنی رعایا دی فکر ہے یا ایھا النمل ادخلوا مساکنکم اپنے گھراں چ داخل ہو جاؤ اپنیاں روڈاں چ داخل ہو جاؤ لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون سلیمان دا
لشکر آ رہا تے کتے ایسا نہ ہوئے تو انو اپنے پیریں جی مد جان تے انہوں پتہ بھی نہ لگے. ایک گل رب نے نبی نو سنا دیتی. کیڑی گل کیڑی دی رب نے نبی نو سنا دیتی تے نیری سنائی نہیں نال سمجھا بھی دیتی ہے. کیڑی ہے کہن نہیں دے اپنی رعایا نو بچان نہیں ہے. تے قرآن کی آتا ہے فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ. حسب نبی مسکرائے تے نال عرض کرتے نے رب اوزعنی اے میرے اللہ مینوں توفیق دے میں انہاں نعمتاں دے بدلے سونیا تیرا شکریہ ادا کراں. نعمتاں کیڑیاں علیہ جیڑیاں میرے تے نعمتاں کیتیاں نے والا والدیہ تے جیڑیاں میرے والدین تے نعمتاں فرمائیاں نے تے توفیق کی دے وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ. اللہ میں ایسے چنگے عمل کراں جدے نال سونیا تو راضی ہو جا. حالا نبی دی ذات نبی معصوم عن الخطا نبی دا گناہ کوئی نہیں نبی دی غلطی کوئی نہیں پر اس کے باوجود اپنے رب کولوں اے دعا کر دینے بے اللہ راضی ہو جاتے. دعا کرو اللہ ساڑھے دے بھی راضی ہو. آمین کہہ دے ہو. نبی علیہ السلام دا فرمانے گرامی بھی ذرا نوٹ فرما لو. آمینہ دے لال علیہ السلام فرمان دے لے ایک بندہ مسلسل کوشش کر دے مسلسل محنت کر دے یعنی نمازاں پڑھ دے روزے رکھ دے حج کر دے غریبہ دی خدمت کر دے ماڑیاں دا تعاون کر دے کادے واسطے کہ کسی طرح میرا رب راضی ہو جائے تے بندہ مسلسل اپنے رب نو راضی کرنے واسطے بندہ کوشش کرتا رہندا تے بلا آخر اللہ ذوالجلال جناب جبرائیل نو فرماندے نے جبریل فلانے بندے نال میں محبت کرنا. کسے نو علاقے دا کوئی لیڈر کوئی چودھری کوئی ایم پی اے کوئی تھانے دار اے آکے میں تیرنا محبت کرنا یا کسے نو کوئی عالم دین آکھے خطیب آکھے مینوں جناب تو آنا بڑی محبت ہے تو آنا بڑا پیار ہے تے لوگ رشک کر دینے فلاں بندے نال فلاں مولوی صاحب بڑی محبت کر دینے فلاں بندے نال فلاں خطیب صاحب بڑی محبت کر دینے اور یارو دی قسمت دے کیا کہنے جدے نال کائنات دا رب محبت کر دے. اللہ ذوالجلال فرماندے نے جبریل فلاں بندے نال میں محبت کرنا. اچھا ایتھے گل مکا نہیں دیتی بھئی میں محبت کرنا. اللہ فرماندے نے جبریل او دے نال میں محبت کرنا تے تم بھی محبت کر. اے گل دا اعلان جناب جبرائیل باقی فرشتے اچ ملائکہ اچ کر دینے کہ فلاں بندے نال اللہ محبت کر دینے میں جبریل محبت کرنا ہوں تے فرشتے ہو تسی بھی او دے نال محبت کرو. اچھا یہ گل
اتھے ہی نہیں مکی پھر بھی اللہ ذوالجلال والاکرام آپ محبت کر دینے، جبریل محبت کر دینے، عام ملائکہ فرشتے محبت کر دینے، تے پھر اللہ ذوالجلال زمین تے بسن والی عوام دے دلیں جو اس بندے دا پیار پیدا فرما دیں، اللہ لوگاں دے دلیں جو او دا پیار او دی محبت پیدا فرما دیں نے، پھر لوگ بھی او دے نال پیار کرن لگ پیندے نے، محبت کرن لگ پیندے نے۔ کی مانا ہوئی بنے گا رب راضی تے سارا جگ راضی، رب راضی تے سونے ہوں سب راضی۔ آؤ اپنے رب نو راضی کر لئیے، اللہ ذوالجلال دی رضا مل جائے، اللہ دی خوشنودی مل جائے تے سمجھ لے بندہ جنت دا حقدار بن جائے گا۔ آندے نے ایک بہت بڑا شاعر سی تے رنگ رنگ دا انجی سی بیچارہ پورا جیا، بیوی اللہ نے بڑی خوبصورت عطا فرما دیتی۔ ایک دن دوویں جی بیٹھے سن، بیوی سیانی سی، دوویں جی بیٹھے نے تے آندی ہے سرتاج اسی دوویں جی جنتیاں، اسی دوویں جی جنتیاں۔ کہنے لگا تیرے کو کی گارنٹی ہے اسی جنتیاں؟ کہنے لگی ہے تو انہوں پتا نا کہ اللہ ذوالجلال دا فرمان ہے کہ میرا شکر ادا کرو، کوئی بندہ نعمت حاصل کر دے اللہ ذوالجلال اپنی رحمت دا نزول فرمان دے نے، اللہ او دے تے مہربانی فرمان دے نے تے اس نعمت دے بدلے بندہ رب دا شکر ادا کردا تے اللہ او دے تے راضی ہو جاندے نے۔ تے جے بندے نو کوئی تکلیف آ جائے، کوئی پریشانی آ جائے، کوئی امتحان آ جائے تے او بندہ او دے تے صبر کرے تے اللہ راضی ہو کے پھر بھی جنت عطا فرما دیندے نے۔ کہنے لگی اسی تاں دوویں دی جنتیاں، رب نے میرے پلے تیرے ارگا ہیرا پایا تے میں اس اللہ دی رضا تے راضی ہو کے مالک دی رضا تے صبر کرنی آ۔ کی کرنی؟ ورنہ تیرا میرا جوڑ ہی کہتا ہے، میں تیرا یہ جوڑ بھیج کے تے صبر کرنی آ، تے صبر کرنے والے تے اللہ راضی ہو کے جنت عطا فرما دیں۔ تے تینوں رب نے میرے جیسی حسین و جمیل بیوی عطا فرمائی ہے تے تو مالک دا شکریہ ادا کرنا تے رب دا شکریہ ادا کریے تے اللہ راضی ہو کے جنت عطا فرما دیندے نے۔ کہنے لگی تو شکر کری جا، میں صبر کری جاواں گی، جنت انشاءاللہ ساڈی ہے۔ رب اصل مسئلہ اتھے آ کے مکے گا، اللہ ذوالجلال دی رضا شامل حال ہوئے تے مسئلہ حل ہو جائے گا۔ اور ذرا غور کریے نا کہ اللہ ذوالجلال والاکرام دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیا بادشاہ نازل فرمانا۔ آمینہ دے لال علیہ السلام دی ذات گرامی کہ جنہ لوگاں تے اللہ راضی ہو جائے تے اللہ دا رسول بھی راضی ہو جائے تے نرا راضی نہیں، نبی اپنے اللہ کو راضی ہون دی سفارش بھی کر دے۔
تے جے نبی سفارش کر دے تے ساڈا ایمان ہے اللہ ذوالجلال اپنے نبی دی سفارش نو قبول فرما لیندے نے۔ تسی آکھو گے دلیل کی ہے، آؤ ذرا غور فرماندے جایا دے۔ ایک دن نہ جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام آپ گھروں مسجد دے اندر تشریف لا گئے دے زور دی نماز دے قریب نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام گھر تشریف لے آئے۔ مومنہ دی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی نو آکے نبی علیہ السلام سوال کر دینے۔ آپ فرمان دینے عائشہ کئی دن ہو گئے فاقیاں دے فاقی چل دینے بے گھر وچ کھان واسطے شاید کوئی نہیں، فیصلہ باتیو ایک گھر اس نبی دا جدے بارے میرا ایمان ہے وہ اشارہ کرے اللہ احد پہاڑ سونے دا بنا دے گھر اس نبی دا کہ جس نبی نو رب العالمین نے آفر کیتی سے سونےوں اشارہ کرو تے اسی وادی بطحانو تو اڈے واسطے سونے دا بنا دئیے۔ تے میرے آقا نے دنیا دے مال دنیا دیا دولتاں دا لالچ نہیں کیتا بلکہ اکثر دعا فرماندے سن اللہم احینی مسکینا اللہم احینی مسکینا وامیتنی مسکینا واحشر لی فی زمرۃ المساکین۔ اللہ جب تک منو زندہ رکھے مسکین بنا کے رکھی آمدنی مسکینا اللہ جب منو اپنے کول بلائے تے سونے مسکین بنا کے ہی بلائیں واحشر لی فی زمرۃ المساکین تے اللہ کل قیامت دن منو اٹھائے تے مسکینہ دی صف وچوں ہی اٹھائے۔ اس نبی دا کہر ہے تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دی ذات گرامی آپ فرماندے نے عائشہ کھان واسطے گھر کچھ ہے آئیے کہ نہیں؟ اللہ دے پیارے نبی جی گھر وچ کوئی شے نہیں۔ میرے آقا دوبارہ مسجد دے اندر تشریف لے جاندے نے۔ اور غور کرو ہاں کہ مسجد بھی عام مسجد نہیں، مسجد بھی مسجد نبوی ہے، اور شہر بھی عام شہر نہیں، شہر بھی مدینے دا شہر ہے۔ اللہ مدینے دیاں رونقاں دوبارہ بحال فرما دے، آمین تے کہہ دے۔ اللہ مکے دیاں رونقاں دوبارہ بحال فرما دے۔ اللہ تیرے بندے ترس گئے نے، تڑپ رہے نے، سونیا اسی بڑے ہی گناہگار، بڑے خطاکار، بڑے سیاکار، ساڈے پلے شاہ کوئی نہیں، تینو تیری رحیمی تے کریمی دا واسطہ ہی ساڈے گناہاں ول نہ ویکھی، اپنی رحمت ول ویکھ کے اللہ حرمین نو دوبارہ آباد فرما دے، دوبارہ رونقاں بحال فرما دے، اور کیسا پیارا مدینہ اللہ سارے انو لے دے، اللہ سارے انو مکے بھی لے دے۔ تے سونیا جے مکہ ویکھ لے مدینہ ویکھ لے تے کلیجے ٹھنڈا پہ جاندیاں، دل لگدا نہیں پاکستان اندر، میری جان مدینے دی جان اندر، دل لگدا نہیں پاکستان اندر، میری
گئی جان مدینے دی جان اندر، وعدہ ہو جائے میرے ایمان اندر، وعدہ ہو جائے میرے ایمان اندر، جدوں زیارتاں پاواں مدینے دیاں، وعدہ ہو جائے میرے ایمان اندر، جدوں زیارتاں پاواں مدینے دیاں۔ تے گل بڑی پیاری کردے نے، گل بڑی محبت والی، گل بڑے پیار والی کردے نے، فرماندے نے کی دساں مدینے دا کی سونا، کی دساں فیصلہ آبادیا، کی دس جنہ ویکھیا او ہن تڑپن ڈے تے جنہ نہیں ویکھیا او تے اونجی اجے ترسن ڈے، کی دساں مدینے دا کی سونا، گھر گھر سونا جی جی سونا، کی دساں مدینے دا کی سونا، گھر گھر سونا جی جی سونا۔ تے میں قربان جاواں گل بڑی محبت والے، کی دساں مدینے دا کی سونا، گھر گھر سونا جی جی سونا، دل کھچ دیاں وانگ محبوباں دے، دل کھچ دیاں وانگ محبوباں دے، بھیڈاں بکریاں گاواں مدینے دیاں، دل کھچ دیاں وانگ محبوباں دے، بھیڈاں بکریاں گاواں مدینے دیاں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا مدینہ اطہر، مدینہ انور، آقا زور دی نماز پڑھی، آئے پوچھیا کوئی شاہ نہیں، مسجد تشریف لے گئے۔ مومن دا گھر ہی مسجد ہے جتھے رب نال ملاقاتاں ہو۔ ہن مغرب تو تھوڑی دیر پہلا پھر نبی علیہ السلام تشریف لے آئے تے آمنہ دے لال علیہ السلام پھر پوچھیا عائشہ کھان نوں کچھ ہے؟ تے عرض کر دیا نے سونیو گھر وچ شے ہی کوئی نہیں۔ آقا پھر واپس مسجد تشریف لے گئے۔ حضور مسجد چلے گئے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام آئے، گھر دا دروازہ کھٹکھٹایا تے ماں جی عائشہ کو پوچھیا حضور کتھے نے؟ ماں جی نے سوچیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام کئی دن تو فاقے فرما رہے نے تے عثمان نو میں آگاہ کر دیا، حالات ذرا دس دیا۔ ماں جی نے ساری صورتحال جناب عثمان دے گوش گزار کر دیتی ہے۔ اے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے غلام دیاں اکھاں جو آنسو جے ٹول پیندے نے، آپ انہاں قدماں تو ہی واپس تشریف لے جاندے نے۔ کافی سارا کھان پین دا سامان جناب عثمان نے لیا تے آگے حضور علیہ السلام دا دروازہ کھٹکھٹایا۔ ماں جی نو کھان پین دا سامان پیش کر دینے، حضور علیہ السلام دے گاتے نال فرما دینے سیدہ عائشہ نو جدو انج دی صورتحال ہوئے تے ذرا مینو تھوڑا جا حالاتوں آپ ہی آگاہ کر دیا کرو، تھوڑا جا مینو اشارہ کر دیا کرو۔ عثمان چلے گئے، اماں جی فرمان دیا نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام ان دوبارہ تشریف لے آؤں گے، نماز مغرب ادا کر کے آؤں گے تے میں آپ دے آؤں تو پہلا دسترخوان سجا دیتا ہے۔ جو کھانا جناب عثمان لے کے آئے سن وہ کھانا دسترخوان تے سجا دیتا ہے، دسترخوان لگ گیا تے ادھروں نماز مغرب تو فارغ ہو کے کائنات امام علیہ السلام تشریف لے آئے تے ہن آ کے میرے آقا دی
دی نظر پئی آپ فرما دے نے عائشہ دسترخوان تے کھانا سجیا ہویا اینا پرتکلف کھانا کتھوں آیا تے ماں جی نے سارا قصہ مصطفیٰ دے گوشت گزار فرما دیتا ہن نا ماں جی فرما دیا نے میں سوچیا اللہ دے نبی تشریف لے آؤں گے دسترخوان تے بیٹھیں گے تے اللہ دے نبی کھانا تناول فرما لیں گے آقا اینا قدمہ تو ہی واپس چلے گا مسجد دے اندر تشریف لے جاندے نے تے تانوں پتہ نا مسجد نبوی تے ماں جی عائشہ دے حجرے دے درمیان ایک کھڑکی ہے سبحان اللہ ماں جی فرما دیا نے میں سوچیا کہ اللہ دے پاک نبی بجائے اس دے بھوک لگی ہے کئی دن دا فاقہ چلتا ہے پیا تے حضور علیہ السلام بجائے اس دے کہ دسترخوان تے تشریف لے آؤندے کھانا تناول فرماندے حضور واپس پھر مسجد تشریف لے گئے نے میں ویکھاں تے صحیح کس کام گیا نے اللہ دے پاک نبی اماں دی فرماندیاں نے مسجد نبوی چ مصطفیٰ چلے گیا تے میں اس کھڑکی چوں ویکھیا تے کائنات امام علیہ السلام آسماناں دی طرف نگاہاں اٹھا کے فرماندے نے عرشاں والے ربا میں عثمان تے راضیاں تے سونیا تو بھی عثمان تے راضی ہو جا اللہ میں عثمان تے راضیاں یار ایک گل اور بھی نوٹ فرما لو کسے دا پیسہ کسے دا مال کنجر ڈوم کھاندے نے کسے دا مال دنیا دار کھاندے نے اور ویسے بھی پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا تیرا مال کسے نیک بندے نو کھانا چاہیے تیرے گھر دا کھانا کسے مخلص تے نمازی تے مواحد نو کھانا چاہیے اور اندازہ کرو دی قسمت دے کیا کہنے اور دے مقدر دے نصیبے دے کیا کہنے کہ جدے تے راضی ہون واسطے سفارش آمنہ دے لال پہ کر دے لے عرشاں والے ربا میں عثمان تے راضیاں تے سونیا تو بھی عثمان تے راضی ہو جا تے میرا ایمان رب راضی تے سارا جگ راضی تمام مسائل دا حل اللہ دی رضا وچوں میسر آئے گا اے تے جناب عثمان نے نا مینوں یاد آیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جدوں تبوک دی جنگ واسطے اعلان فرمایا آپ فرماندے نے صحابیوں تیاری کر لو حالات مناسب نہیں سفر بڑا لمبا ہے دشمن بڑا طاقتور ہے حالات انج دینے کے وسائل کوئی نہیں لے آؤ اپنا اپنا حصہ لے آؤ اپنا اپنا چندہ جمع کرواؤ اور اگلی گل یہ کہ کھجوراں دے باغ پکے نے صحابہ نے یہ نہیں آکھیا حضور کیڑے ویلے حکم فرمان دے ہو ساڈیاں سال دیاں روٹیاں ہی تاں بننیاں نے تے اسی کھجوراں دے پھل اتاریے واہ نبی دیو غلاموں میں تہاڈی عظمت تو صدقے جاواں انہاں سی نہیں کیتی نبی نے اشارہ کر دیتا صحابہ نے من کے دکھا تیاری ہون لگ پئی ہے آپ فرماندے نے تیاری کر لو چندہ بھی لے آؤ تے تیاری بھی کرو دشمن دا مقابلہ کرنا سفر بھی بڑا لمبا تے ایک صحابی شوق ہوندا ہے نا اپنا اپنا ذوق اپنا محبت اپنی عقیدت اپنی انداز اپنا ایک صحابی نے حضرت عبداللہ ذوالبجادین رضی اللہ تعالی عنہ چائی نا حضور دے کول آئے سونے ہو میں عرض لے کے آیا دس کی آندے ہو تے عرض کر دینے سونے ہو دعا کر دیو اللہ مینوں شہادت دی موت نصیب فرما دے
محبوب دعا فرما دیو اللہ مینوں شہادت دی موت نصیب فرما دے. حضور نے ایدا شوق، ایدا ذوق، ایدی محبت، عقیدت ویکھی. سبحان اللہ. اور پتا دے اے عبداللہ ذوالبجادین کون خوش نصیب ہے، انہاں دی آواز نا قدرتی طور تے ذرا بلند آواز سی. کئی ہوندیاں نا طبیعتاں وہ ہولی بھی بولن تے انج لگدا جویں سپیکر چ بولن ڈے نے، تے کئی پورا ٹل لا کے بھی بولن تے چج نال ساہ ہی نہیں نکلدا. انہاں دی آواز ذرا قدرتی طور تے بلند سی. مسلمان جدو ہو گیا نا تے صحابہ فجر ویلے نماز پڑھ دے سنتاں ادا کر دے تے اے قرآن دی تلاوت کر دے. ویسے بھی مسجد چی رہندے سن، طالب علم سن، تے آواز ذرا اونچی سی. حضرت عمر رضی اللہ تعالی ذرا جلالی طبیعت دے بندے سن، فرمان لگے عبداللہ یار عجیب آدمی ہے، لوکی سنتا پڑھ دے نے، تو اونچی اونچی قرآن پڑھ لگ پئی نے. تے آمینہ دے لال علیہ السلام فرمان دے نے عمر اینو کچھ نہ کہہ، عمر اینو کچھ نہ کہہ، ہولی پڑھ دے تے پاویں اونچی پڑھ دے، عمر اینو کچھ نہ کہہ، اے تے قرآن بدلے سارا جہان چھڈ آیا ہے. او جناب عبداللہ حضور میرے لئی دعا کر دیو اللہ مینوں شہادت دی موت دی نصیب فرما دے. میرے آقا فرما دے نے اچھا انج کر جا کسے درخت دا چھلکا اتار کے لیا. گیا چاہ چڑھے ہے، حضور دعا فرمان لگے نے، چاہی گیا درخت دا چھلکا اتار کے لے آندا. لو حضور تے میری سرکار نے پڑھیا تے اینج جناب عبداللہ دے بازو نہ بن دیتے، بن کے نا تے آسمانہ دی طرف نگاہاں اٹھائیاں. اللہ میں عبداللہ دا خون کافراں تے حرام کرنا. کی مانا اللہ کسی کافر دی تلوار نال اینوں قتل نہ ہون دے. حضرت عبداللہ حیران ہو گئے، سونے ہو میں کوئی ہور دعا کران آیا تے تسی الٹ دعا فرما دیتی ہے. میں کہ شہادت لبدا پھرنا، شہادت دا متلاشیاں. تے میرے آقا فرمان دے نے عبداللہ جدو بندہ اللہ دے راہ وچ ٹر پیندا ہے او بخار نال بھی فوت ہو جائے تے اللہ اونوں شہادت دا مرتبہ عطا فرما دے. مرضی میرے رب دی. ایسے ہی سفر تبوک جاندیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے اے صحابی بخار ہویا، گردن توڑ بخار ہویا تے جناب عبداللہ اسے بخار نالی فوت ہو جاندے نے. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ لشکر چکے کافی بڑا سی، آندے نے میں رات دے سناٹے دے اندر اپنی جگہ تو اٹھیا، ایج دور میں نظر ماری کہ لوگ جمع ہوئے نے، روشنی بھی نظر آ رہی ہے. میں حالات دا جائزہ لین واسطے اگے بڑھیا تے میں جدو لاگے پہنچیا تے عجیب ہی میں منظر وینا ہوا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے غلام حضرت ابو بکر تے جناب عمر اینج اپنے ہتھاں دے کسے دا لاشا اٹھایا، کسے دا وجود چکیا تے کائنات دے امام علیہ السلام اینج قبر دے اندر آپ کھڑے نے، آپ تشریف فرما نے. اس ماہ پیارے ابو بکر تے عمر نے اے وجود اللہ دے نبی دے ہتھاں تے رکھیا تے مصطفیٰ نے اس وجود نو قبر دے اندر اپنے ہتھاں نال اتاریا. ایدا چہرہ اللہ دے نبی نے قبلہ رخ فرمایا، پھر آپ قبر دے وچوں باہر آئے. جناب عبداللہ ابن مسعود فرماندے نے میں عجیب ہی منظر تکیا، قبر تیار ہو گئی تے آمینہ دے لال دعا کرن لگے تے فرماندے نے عرشاں والے ربا
اج شام تک میں یہ تے راضی رہا ہوں، اللہ تو بھی یہ تے راضی ہو جا۔ اللہ اج شام تک میں عبداللہ تے راضی رہا ہوں، کائنات دے ربا تو بھی عبداللہ تے راضی ہو جا۔ میں قربان جاواں، جناب عبداللہ ابن مسعود فرماندے نے، آندے نے میری خواہش رہی کاش اے جنازہ عبداللہ ذوالبجادین دی بجائے عبداللہ بن مسعود دا یعنی میرا جنازہ ہوندا تے اے الفاظ آمنہ دے لال میرے واسطے ارشاد فرما دیندے۔ میرے بھائی میرے برادر کل تے اللہ دی رضا تے مکنی تے جنہ قسمتاں والیاں نے، جنہ خوش بختاں تے خوش نصیباں نے اپنے خالق تے مالک نو راضی کر لیا، او دنیا وچ تے عزتاں لبنیاں ہی لبنیاں نے، اللہ ذل جلال ولی کرام آخرت دیاں عزتاں تے عظمتاں نال بھی مالا مال فرما دیں گے، کیونکہ کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ دی رضا دا نتیجہ ہن سامنے آن لگا، اج جنتی جنت دے اندر موجود نے، اپنے اپنے بستریاں تے اپنے اپنے جگہ تے بیٹھے نے، اللہ دیاں رحمتاں دا نزول ہو رہا تے کائنات دا خالق تے مالک اینا جنتیاں کولوں سوال کر دے، ایک دعا کر لو اللہ جویں ایتھے اکٹھیاں فرمایا دے جنت الفردوس چ اکٹھیاں آمین تے کہہ دو اللہ جویں ایتھے اکٹھیاں فرمایا دے حوض کوثر تے جمع فرما دے، اللہ جنت الفردوس وچ سانو ساریاں نو اکٹھیاں فرما دے۔ رونقاں ہی بڑیاں عجیب نے، بہاراں ہی بڑیاں عجیب، اور ایک صاحب دل نے بڑی پیاری گل کیتی ہے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، او دی رحمتاں دے چال دے فوارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، او دی رحمتاں دے چال دے فوارے ہون گے، پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی، سدا رہن والی جوانی ہوئے گی، سدا رہن والی جوانی ہوئے گی، زیکے مچھی دے لذیذ تے کرارے ہون گے، زیکے مچھی دے لذیذ تے کرارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، داڑھی مجھ کولوں شکل بے نیاز ہوئے گی، جنتیاں دی داڑھی کوئی نہیں ہونی، مجھاں بھی کوئی نہیں ہونی، تے او ایتھے ہی بندہ پہلے ہی چال آ لوے تے پھر اوتھے او مزہ تے نہیں نہ ہونا، مزہ تے تاں ہی ہونا ایتھے کو 2 فٹ لمبی داڑھی ہوئے لوکی گلاں کردے نے تے بہ کرن، تے جدو جنت وچ جائے تو سبحان اللہ کلین شیپ جائے۔ نبی علیہ السلام نے فرمایا ایک آن والی بی بی آئی نا تے آندی حضور اسی بھی جنت جاواں گے، نبی علیہ السلام فرماندے نے نہیں بڈھیاں جنت کوئی نہیں جانا، بڈھیاں جنت بابے ہو چھوٹی بڈھیاں نہیں جنت جانا۔ بی بی پریشان ہو گئی، اکھاں ڈل پئیاں تے آندی ہوئے گی حضور اسی کوئی جان کے بڈھے ہوئے ہیں، کسی دا بڈھیا انہوں بھی جی کردا ہے، حضور اسی کوئی جان کے بڈھے ہوئے ہیں، سبحان اللہ۔
تے میری مصطفیٰ علیہ السلام دی سرکار میری سرکار نے تبسم فرمایا. آپ فرماندے نے اس بی بی نو دسو جنت وچ بڈھیا بن کے نہیں جانا, بڈھیا نے بھی جنت وچ جوان بن کے جانا. داڑھی مجھ کولوں شک ایتھے تے اسی کوشش کرنے ہیں نا نائی دے سامنے کدی پٹھا اس طرح کدی سیدھا اس طرح انہیں انج دا اس طرح پھیر دے پتہ نہ لگے بازار جاندے ہیں بی بی جا رہی ہے کہ بندہ جا رہا ہے. ایتھے تے اوتھے کی سبحان اللہ داڑھی مجھ کولوں شکل بے نیاز ہوے گی, حسن یوسف دا داؤد دی آواز ہوے گی. داڑھی مجھ کو نوجوانوں میری قوم دیو شہبازو داڑھی مجھ کولوں شکل بے نیاز ہوے گی, حسن یوسف دا داؤد دی آواز ہوے گی. 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے, 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے, وچ جنتاں دے عجب نظارے ہون گے. اور میں قربان جاواں منظر بڑا پیارا ہوئے گا, کھان واسطے ون سونے پھل ہون گے, سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے. ایتھے تولے تولے تو مرن ڈھے آ, ایتھے جناب لاکھ روپے تولا ہو گیا. میرے آقا علیہ السلام فرماندے نے ایک جنت ایسا او دے صوفے بھی سونے دے, او دے جگ بھی سونے دے, او دیاں کرسیاں بھی سونے دیا, او دے گلاس بھی سونے دے. دعا کرو اللہ سانو سارے آنو نصیب فرما دے. کھان واسطے ون سبنے پھل ہون گے, سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے, وچ کستوری والے لگے ہوئے گارے ہون گے, وچ کستوری والے لگے ہوئے گارے ہون گے, او دی رحمتاں دے چل دے فوارے ہون گے. اللہ ذوالجلال فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ. او دنیا تے ایسے اعمال کر لے کہ کائنات دا رب راضی ہو جائے. رب راضی تے سارا جگ راضی, رب راضی تے سمجھ لے جنت تیرا پکا ہو گیا. اللہ سانو سارے آنو ایسے عمال کرن دی توفیق عطا فرمائے کہ جنہ عمال دی وجہ تو کائنات دا خالق تے مالک راضی ہو جائے, اور اللہ سانو سارے آنو اپنے جنت دا حقدار بنائے, کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے.